بیوی 90 سال دی، خامد 120 سالہ دا۔ پہلی تے گل ہے 90 تے کوئی بی بی اپڑنی نہیں، 120 تے کوئی وڈکا پہنچنا ہی نہیں۔ اے جڑا چاہ تے شیور مرغی اندھیر نگری مچائیے نا، 40 سالہ تو بعد لوگاں نے گوڑے کھڑکن لگ بیڑے نے، لیکن بیوی 90 دی اگے دیسی خوراکہ ہونیاں سن، لوگ 80 تے 90 سال تک اپڑ جانے سن، تے خامد 120 سالہ نا۔ میں صدقے جاواں بیوی تے بھی، قربان جاواں خامد تے بھی نا۔ ہن بیوی نہ بھی توانو سنان لگا، خامد نہ بھی توانو سنان لگا، تے مزہ آوے تے بولے ہو، تے باقی میرا بخیلہ نال تے لڑائی کوئی نہیں۔ بیوی کا نام حضرت سارہ ہے، خامد کا نام حضرت ابراہیم ہے۔ گلاں پہ کرنے میاں بیوی بہ گئے، تے گلاں کرنے نا بیوی آہنی ہے کاش اللہ میں نو بھی کوئی پتر چاہی دے ویار، تے میرا بھی کلیجہ ٹھاری جاوے ہار، تے اکھاں ماڑیاں ٹھنڈیاں ہو منار۔ لیکن افسوس اس گل نے تسانی عمر بھی لنگ گئی ہے، تے میرا موسم بھی گزر گیا ہے، نہ میں ماں بڑن جوگی نہ تسی باپ بڑن جوگے۔ میں قربان جاواں گلاں پہ کرنے تے نال ہی دروازہ کھڑکیا۔ میرے بھائیو میرے دوستو، دروازہ کھڑکیا، اللہ دے نبی دروازے تے گئے، تے 12 نوجوان سونیاں سونیاں داڑیاں والے، تے سونیاں سونیاں پگڑیاں والے، تے سونے سونے چمکدار چہریاں والے کھڑے نے۔ آپ نے فرمایا کون ہو؟ وہ کہنے نے سونیاں ذرا کنڈی لانا، تیرے مہمان بن کے آئے ہو۔ اللہ دے نبی نے کنڈی لائی، انہوں نے سلام دیتا، تے ڈرائنگ روم دے اندر آ کے بٹھایا۔ کوئی میں نہیں، اللہ دا قرآن پیا کہندا ہے مہمان نواز نبی اندر گیا، فجاء بعجل سمین۔ ہوئے ہوئے ہوئے، ایک موٹا تازہ بچڑا ذبح فرمایا، اور گوشت دا کچھ حصہ کڑائیاں بنائیاں، اور کچھ حصے دا باربیکیو بنایا۔ چھاپیاں تے ٹریاں دے اندر گوشت پا کے لے آئے، تے آپ نے ٹیبل تے رکھ کے فرمایا کھاؤ نا کھاؤ نا۔ آپ کھانا اگے کر دینے، وہ اپنے ہاتھ پچھے چھک دینے۔ فرمایا میرے نال کوئی اڑ بنے یا میرا کھانا تو انو چنگا نہیں لگ رہا، میں ایڈا مہنگا گوشت بھن کے لے آیا ہوں، کھاندے کیوں نہیں ہو؟ آن والے کہندے نے سونیاں اساں کھانا نہیں انسان نہیں ہاں، اساں 12 فرشتے تیرے گھر مہمان بن کے آئے۔ ایتھے رک کے میں نو ایک فقرہ دین دے ہونا، اللہ کرے میرا فقرہ تو انو سمجھ آئے۔ میں کہنا عام فرشتے اگر بشری لباس پا کے آ جان تے ابراہیم جیا نبی نہیں پہچان سکدا، تے اگر بشرہ دا تے نوریاں دا سردار محمد بشری لباس پا کے آ جائے تے راول پنڈی دا وہابی ملہ کی میں پہچان سکدا۔ او بولو تے صحیح نا سبحان اللہ۔ اللہ آپ کو سلامت رکھے۔ آپ نے فرمایا اچھا فرشتے سو، میں پھر خرچے کرنا رہا ہوں، چنگا بھلا بچڑا کو چھوڑے آئے، اچھا تے کیوں آئے ہو؟ فرشتے کہنے نے حضرت لوط دی قوم دا بیڑا غرق کرنا آیا ہوں، انہاں بے غیرتیاں نہ لک بن لے آئے۔ فرمایا تے میرے کول کیوں آئے ہو؟ کہندے نے تھوڑی دیر پہلے تواڈی بیوی جڑی تواڈے نال گل بات کر رہی سی اور کہہ رہی سی میں 90 نہیں تسی 120 دے، نہ میں ماں بنن جوں گی نہ تسی باپ بنن جوں گے۔ اپنی بیوی نو خوشخبری دے دیو نا کہ تالے ٹوٹ گئے نے، بوئے کھل گئے نے۔ اللہ تینوں پتر دین تے آگے آئے۔ حضرت سارا پردے پچھے کھل کے تے ساریاں گلاں پیاں سننیاں سن، اے جو میں کڑیاں نہیں عادت ہونی ہے نا، حیران ہو مننا تے اپنی انگلی نک تے رکھ لینیاں، آہنیاں ہیں میرا بیٹا
آلد وأنا عجوز وهذا بعلي شيخا إن هذا لشيء عجيب۔ اتنی قرآنی آیتوں کو مولوی پڑھ جائے تو میں اس میں مرید ہو جاتا۔ او بولو سبحان اللہ اچھی آلد وانا عجوز وهذا بعلی شیخا ان هذا لشیء عجیب۔ اے میرا بیٹا کیویں آئے گا؟ میں 90 دی تے میرا خامد 120 سالاں دا۔ تے آن والے نے جدوں بی بی دا جملہ سنیا نا کہندے نے اتعجبین اتعجبین من امر اللہ۔ اوے بی بی گل ایویں ہے کہ 90 سالاں دی عورت نانی دادی بن سکنی ہے، ماں نہیں بن سکنی۔ 120 سالاں نہ وڈکا باپ نہیں نانا دادا بن سکنا ہے، لیکن اللہ جدوں بنان تے آوے نا پھر دیر نہیں لگ دی بی بی تے حضرت سارا انہاں نو کہہ دیاں نے اوے دسو نا میرا بچہ کیویں آئے گا؟ ہن اے جملہ جس وستی میں ایڈا لمبا یو ٹرن لے کے آیا، فرشتے کہنے رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت انہ حمید مجید۔ اے رحمت دا فیصلہ ہے۔ اوے جا کسے بے ادب تے گستاخ تے وہابی ملا دے سر تے قرآن رکھ تے انہوں آکھنا جن جنیاں بن دسنا تے رحمت کون ہے؟ جواب ایکو ہی آئے گا وما ارسلناک الا رحمت للعالمین۔ مزہ آ رہا ہے یا نہیں؟ پھر مجھے کہنے دو حضرت سارہ کو 90 سال کی عمر میں اگر بیٹا ملا ہے تو وہ صدقہ ہے مدینے والے کی رحمت کا۔ ایتھے تے میں گل کرنی سی آکے حضرت ابراہیم کو 120 سال کی عمر میں اگر بیٹا اسحاق ملا ہے تو وہ صدقہ ہے محمد مصطفیٰ کی رحمت کا۔